حضرت عبداللہ بن عتیق رات دے ٹائم آپ اس دی گھر دی دوسری منزل تے تشریف لے کے چلے گئے. اے ہن اللہ دیاں قدرتاں اللہ دیاں قدرتاں ہے بظاہر اکھاں وچوں نابینا صحابی، لیکن دوسری منزل تک پہنچ گئے. ایک جگہ تے چھپ کے بیٹھ گئے گھر دی دوسری منزل تے. سارے جدو سو گئے نا، حضرت عبداللہ بن عتیق ابو رافع یہودی نو تلاش کردیاں او دی چار پائی دے کول تشریف لے کے آئے. اے خدا جانے یا مصطفیٰ جانے کیڑا خاص نوری علم اللہ نے اس نبینے نو عطا فرمایا. نبینے تے ساڈے کول بھی موجود نے، لیکن گھر دا رستہ بھول جاندے، مسجد دا دروازہ بھول، حالانکہ روزانہ آنا جانا. پر او بھی نبینا پہلی دفعہ ابو رافع یہودی دے گھر تشریف لے کے گئے. امام بخاری رحمت اللہ علیہ نے نقل فرمایا آپ جدو او دی چار پائی دے قریب ہوئے، ہاتھ لا کے ویکھیا اوہی ہے. آپ نو پتہ چلیا ابو رافع یہ تلوار مار کے او دے ٹکڑے ٹکڑے کر دیتے، انہوں قتل کر کے جہنم واصل کیتا. واپس جدو اترن لگے تے پاؤں تڑپی گیا تے دوسری منزل تو زمین تے آ گئے، گر گئے. عبداللہ بن عتیق یا دوسری روایت دے مطابق سیڑھیاں اتر رہے سن، سیڑھیاں اترتے زمین تے گر گئے. امام بخاری رحمت اللہ علیہ نے نقل فرمایا آپ جدو زمین تے گرنے نا اپنی پگڑی اتاری، جڑی پنڈلی ٹوٹی سی آپ دی، اس پنڈلی کپڑے نال بن لیا، بن کے مسجد نبوی دے اندر تشریف لے کے آ گئے. ایک نکر دے اندر مسجد دے اندر بیٹھ گئے. اتنے بھی فجر دی نماز دا ٹائم آیا، میرے مصطفیٰ مسجد نبوی دے اندر آئے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جماعت کروائی، نماز پڑھا کے میرے آقا فرمایا اے ابو رافع ذرا میرے قریب آ، بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے. مسلمان بھائیوں، حضرت عبداللہ بن عتیق نو میرے مصطفیٰ نے اپنے قریب بلایا. اے میرے نبی دا غلام سرکار دے جدو قریب آیا، بخاری شریف دے الفاظ نے فَمَسَحَهَا فَكَأَنَّمَا لَمْ أَشْتِكَهَا قَطٌّ. سرکار نے اپنا ہاتھ مبارک عبداللہ بن عتیق صحابی رسول دی پنڈلی اتے پھیریا. او جڑی ٹوٹی ہڈی سی اللہ نے اپنیاں طاقتاں نال جوڑ چھوڑی، اور ٹوٹی ہوئی پنڈلی آپ دی جڑ گئی. مسلمان بھائیو، اس طرح درست ہو گئی. امام بخاری فرماندے جویں آج تک کدھر ٹوٹی نہیں سی. اے طاقت تے خدا دیے، پر رب نے اپنیاں طاقتاں اپنے یار محمد نو عطا فرما چھڑیاں نے. پتہ کی چلیا، رزلٹ کی نکلیا، اللہ دیاں طاقتاں ذاتی طاقتاں نے، نبی دیاں طاقتاں اللہ دیاں عطائی طاقتاں نے. اے میرے مصطفیٰ جنہاں نو رب نے بڑیاں شاناں عطا فرمائیاں، جنہاں نو رب نے بڑا مقام عطا فرمایا، محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے، مل کے ذرا بولیے محمد ہمارے بڑی شان والے، محمد. میرے مسلمان بھائیو، آؤ میں بات مزید اگے بڑھانا چاہنا. صحیح بخاری جلد نمبر 2 صفحہ نمبر 588 تو اے حدیث پاک میں تھوڑی بارگاہ میں پیش کرنا چاہنا. دوسری کتاب شواہد النبوہ حضرت امام عبد الرحمن جامی رحمت اللہ علیہ نے نقل فرمایا. بات قابل غور مسلمان بھائیو، حضرت جابر بن عبداللہ فرماندے نے، اسی دوستان گرامی سرکار دے
نال ساں خندق دا موقع آ گیا کیڑا موقع جدو مکے دیاں کافراں پیغام بھیجیا اسی آ رہے ہیں جتھا لے کے مدینے دے اندر لشکر جرار لے کے کافر مدینے پہنچے انہاں کیا اسی مقابلہ مسلمانہ دا کران گے مدینے دے اندر ہی صحابہ کرام نو شہید کر دیاں گے جدو اے نیت لے کے مکے دے کافر آ رہے میرے مصطفیٰ نے اپنے صحابہ نال مشورہ فرمایا مشورہ کر کے سرکار فرمانے صحابہ کافران دا بہت بڑا لشکر آ رہا سانو کی کرنا چاہیے صحابہ نے کیا سنیا چونکہ اجے ساڈی تعداد تھوڑی کافران دی تعداد بہت زیادہ چاروں طرف مدینے دے خندق کھود دیتی جائے اے جس طرح دریائی علاقے وچ اسی بڑے بڑے بند بنا دینے ہاں اسی طرح صحابہ نے کیا سنیا بڑی بڑی خندق یعنی ٹوئے جنوں اسی آنے ٹوئے کھود دیتے جان تاکہ وہ اگے کراس کر کے مدینے دے اندر انٹر نہ ہو سکن مسلمان بھائیو میرے مصطفیٰ نے اے صحابہ دی جڑی رائے سی مشورہ آقا کریم نے اس نو پسند فرمایا میرے کریم نبی فرمایا صحابہ چلو صحابہ ہاتھ اندر اوزار پکڑ لے ان چاروں طرف سرنگ کھودنی شروع کر دیتی یہاں تک کہ سرنگ کھود دیاں خندق کھود دیاں ایک بھاری بھرکم پتھر سامنے آیا او صحابہ نے پتھر توڑنا شروع کیتا پر کسی صحابی کو پتھر توڑیا نہ گیا 8-10-15 صحابہ نے مل کے بھی اس پتھر نو ماریا اوزار دے نال لیکن پتھر نہیں ٹوٹیا ایک صحابی میرے آقا دی بارگاہ وچ آئے آ کے عرض کیتی یا رسول اللہ کملی والے پتھر بڑا بھاری بھرکم سامنے آ گیا اساں پہلے 1 بائی 1 کوشش کی تھی مگر پتھر نہیں ٹوٹیا یا رسول اللہ سا اجتماعی طور تے انہوں توڑن دی کوشش کی تھی لیکن اسی پتھر نہیں توڑ سکے میرے مصطفیٰ فرمایا صحابہ ذرا میں لے کے چلو میں اس پتھر نو توڑ دینا آقا کریم تشریف لے کے آئے خدال میرے نبی نے اپنے ہاتھے پکڑ لی او اوزار جڑا توڑن والا سی نبی پاک سرکار نے اپنے ہاتھ پکڑ کے ان کر کے پہلی ضرب ماری ہے پتھر دے ٹکڑے ٹکڑے ہو گئے جدو چٹان ٹکڑے ٹکڑے ہو گئی ریزہ ریزہ ہو گئی ارے بکھر گئی ریت دی طرح چٹان جدو ٹکڑے ٹکڑے ہوئی حضرت جابر بن عبداللہ میرے نبی دا صحابی ہے انہاں دا گھر بالکل تے قریب سی اے فرماندے نے این جویں سرکار نے اپنے دونوں ہاتھ مبارک بلند فرمائے اے دو کپڑا مبارک جس میں مقدس تو ہٹ گیا نبی پاک دا پیٹ مبارک ننگا ہویا میں جدو پیٹ ول ویکھیا تے بھوک دی وجہ تو پیٹ تے 2 پتھر بننے ہوئے سن ارے بھوک دی وجہ تو سرکار نے پتہ نہیں کتنے دنوں دا کھانا نہیں کھادا اے میرے مسلمان بھائی آج کدرے بھوک یا پیاس دا شریف ارے اس بھوک یا پیاس آ جاوے تیری زندگی میں کوئی مشکل مرلہ آ جاوے پھر پریشان نہیں ہونا خدا دی خدائی دا بادشاہ میرا مصطفیٰ اگر چاندے جنت وچوں کھانے آ جاندے لیکن میرے نبی نے اے بھوکاں برداشت کر کے تھوان مینوں ترس عطا فرمایا ہے اے میرے غلام اگر کدرے بھوک پیاس آ جاوے پریشان نہیں ہوویں محمد دی سنت سمجھ کے اللہ دا شکریہ ادا فرما لویں ایک گل کرنی بڑی آسان مگر عمل کر کے دکھانا بڑا مشکل ہے آج معاشی بحران ملک پاکستان آ چکیا میرے مسلمان بھائی اپنے دائیں بائیں نظر مار پتہ نہیں کتنے غریب ایسے ساڈے محلے وچ بھی موجود سفید پوش لوگ جنہاں دے گھر وچ ایک ٹائم دا تے ہے پر دوجے ٹائم دا کھانا موجود نہیں کل جدو قبر وچ جائیں گا میرے مصطفیٰ دے سامنے جدو جائیں گا
گا، ایک ایک رتی دا جواب اتنے دینا پوے گا، پڑوسی دے حقوق دے بارے تیرے میرے کو پوچھیا ضرور جائے گا۔ اس واسطے شام دے ٹائم کھانا کھان تو پہلے ذرا سجے کبے بچیاں دیاں چیخاں سن لیاں کر، او تیرے دل تے اثر کر جان، تیرا دل نرم ہو گیا، عرشاں تے خدا راضی، فرشاں تے محمد مصطفیٰ راضی۔ اے میرے نبی دی شریعت طیبہ، آقا کریم فرمایا اگر گھر دے اندر گوشت بنان لگو تے تھوڑا شورا زیادہ بنا لیا کرو، پانی زیادہ ڈال لیا کرو۔ صحابہ نے کیا سنیا اسی گھر دے 2 یا 4 بندے، پھر زیادہ شوروا بنان دی کی ضرورت ہے؟ فرمایا گواڈیاں دے گھر اگر بوٹیاں نہ بھی بھیج سکو شوروا بھیج دینا تاکہ خدا بھی راضی ہو جائے، مصطفیٰ بھی راضی ہو جائے۔ تیرے تے میرے نبی دا تے طریقہ کار ایوے، مصطفیٰ دی شریعت طیبہ دا تے حکم ایوے، پر اسی مسلمان بھول گئے، اساں صراط مستقیم نو چھوڑ دیتا، اللہ دا دروازہ چھڑ دیتا، قرآن دا دروازہ چھوڑ دیتا، مصطفیٰ تو دور چلے گئے، تاہی تے معاشی بحران ساڈا مقدر بن گیا۔ اے میرے مسلمان بھائی، اگر اج بھی چاہنا انقلاب معاشرے وچ آ جاوے، خدا دے دروازے تے جھک جا، خدا بھی راضی ہو جائے گا، میرا مصطفیٰ بھی راضی ہو جان گے۔ دوستان گرامی قدر، اے میرے آقا دی سیرت طیبہ، اے امام الانبیاء دا طریقہ مبارکہ، حضرت جابر بن عبداللہ فرماندے میں جدو مصطفیٰ دا جسم اقدس ویکھیا، آپ فرماندے نے میریاں اکھاں وچ آنسو آ گئے، مصطفیٰ دے جسم مقدس دی حالت ویکھ کے فرماندے نے فلم اصبر علی نفسی، میں اپنے آپ تے صبر نہ کر سکیا، میریاں اکھاں وس پئیاں، خدا دی خدائی دا بادشاہ تے بھوک دی وجہ تو 2 پتھر پیڑ تے بننے نے۔ فرماندے نے مینوں بڑا افسوس ہویا، میں بڑا نادم ہویا، اوتھے ہی دوڑیا اپنے گھر اپنی بیوی دے کول پہنچیا، پہنچ کے اپنی بیوی نو میں کہا اے میری زوجہ اج ایک مشکل مرلہ آ گیا ہے، اج تو میرے نال تعاون کر، اج میری مدد کر۔ بیوی نے پوچھیا میرے سر دے تاج حکم کر، کی حکم میں اگو جابر آندا ہے، نالے جابر دیاں اکھاں وچ آنسو، نالے اپنی بیوی فرماندے اج 2 یا 3 دن ہو چکے نے ساڈے مصطفیٰ نے کھانا نہیں کھادا، مصطفیٰ دے جسم اقدس دے پتھر بنن بھوک دی وجہ تو۔ اے میری زوجہ اگر گھر دے اندر آٹا موجود ہے، اگر گھر دے اندر جو موجود نہیں، انن پیس کے آٹا بنا لے تے بنا کے دوستان گرامی قدر میرے مسلمان بھائی انہوں بنا کے مصطفیٰ کریم دیاں عزتاں تے عظمتاں تے قربان ہونے والے غور کرنا۔ حضرت جابر فرماندن اسی مصطفیٰ دی دعوت کر لویے، اج خدا دی خدائی دا بادشاہ ساڈا مہمان بن جاوے۔ اگو جابر دی بیوی نے کیا ایک سیر جو موجود نے، ایک بکری دا 6 مہینے دا بچہ او گھر وچ موجود ہے، تو بکری دا بچہ ذبح کر تے میں روٹیاں بنا دیاں، میں آٹا پیسنیاں جو دا۔ حضرت جابر نے اپنی بکری دا بچہ گھر دے سینے لٹایا تے ذبح کرن لگ پے، 2 چھوٹے چھوٹے آپ دے بچے وہ بھی سامنے کھڑو کے منظر ویکھ رہے نے، جویں تسی تے میں قربانی کریے، بچے گھر والے سارے سامنے ویکھ رہے ہوندن۔ جابر نے بکری دا بچہ ذبح کیتا، اودو بیوی نے کیا روٹیاں شروع کر، اودو ٹر پہ مصطفیٰ دیاں قدماں دے اندر، میں سونے نبی نو دعوت دے کے آواں، کدی تے غریباں دے گھر آؤ یا رسول اللہ، سونیا ساڈے گھر تشریف لے کے آؤ، کملی والیاں نظر کرم فرماؤ۔ جابر فرماندن
میں سرکار دے کول گیا، پیچھے منظر بڑا عجیب و غریب بن گیا۔ شواہد النبوہ عبد الرحمن جامی فرماندے نے جابر دے نکے نکے دو بیٹے بڑے بران نکے نکے او بھائی آ ذرا میں تینوں دساں، وہ جو ہمارا چھوٹا سا میمنا تھا یعنی بکری دا بچہ ابو نو کیویں ذبح کیتا، اے دوویں برا گھر دی چھت تے چڑھ گئے، وڈے بران نے نکے بران چا لٹایا تے گلے تے چھری چلا دیتی، جویں چھری وڈے بران نے چھوٹے تے چلائی نا خون دا پھوارا نکلیا، اے چھوٹا تڑپیا بسمل دی طرح جدو تڑپیا نا وڈا برا خوف زدہ ہویا ادا تڑپنا ویکھ کے انہیں چھت تو تھلے چھلانگ ماری، ایک گڑا کٹ کے مر گیا، او چھلانگ مار کے زمین تے آ کے ہوئی فوت ہو گیا، اے دو میں بچے فوت ہو گئے، پر جابر بن عبداللہ دی بیوی میرے مصطفیٰ دی صحابیہ میں تیری شان تو قربان جاواں، آئی تے بچے دے سر نوں ارے درد ہو جائے، شیر دل باپ تک لے جا پھٹ جاندا ہے، تیری میری نیند ختم ہو جاندی، تیرا میرا سکون برباد ہو جاندا، پر جابر دی بیوی نے جدو ویکھیا بچیاں دی حالت تے بیوی دل رو پئی، پر بچیاں نو چار پائی تے لٹایا ہے، اتے کپڑا وچھا دیتا تے وچھا کے کہن لگی کیڑا روزانہ کملی والے ساڈے گھر ہونا ہے، بچیاں دا دکھ بعد مناواں گی، محمد دی آمد تے لنگر پہلے بناواں گی۔ اے گلاں کرنیاں بڑیاں آسان، عمل مصطفیٰ دے صحابہ تے صحابیات نے کر کے وکھایا، مسلمانوں کی کتاب میرے سامنے موجود ہے، بات قابل غور، جابر دی بیوی آٹا گن لیا، ادو میرے مصطفیٰ اعلان کیتا او صحابہ جی یا رسول اللہ، فرمایا سارے چلو اج جابر نے تھوڑی تے میری دعوت کی تھی۔ حضرت جابر فرماندے میں پریشان ہو گیا، 1 کلو جو دا آٹا، 1 بکری دا میمنا تے اتنے زیادہ سینکڑوں صحابہ کرام ان کی بڑھے گا، لیکن فرماندے نے مینوں عشق نے کیا جابر پریشان نہ ہو، تو مصطفیٰ دی دعوت کیتی ہے، باقی جڑے آ رہے ہیں اے تیرے مہمان نہیں، اے تے مٹھے محمد دے مہمان نے، مہمان جانے تے میزبان جانے، آن والا جانے تے کھانا کھلان والا جانے، میرے مصطفیٰ جابر دے گھر وچ آئے، آ کے میرے مصطفیٰ بیٹھے، فرمایا جابر صحابہ دیاں چوکیاں بائی جا، لنگر کھوائی جا، اٹ کھڑکے دکڑ وجے تتا ہووے چلا، آمن کتے کھامن لنگر اے راضی ہووے بلا، جابر صفاں وچھائی جا تے لنگر کھوائی جا۔ حضرت جابر دی بیوی میرے مصطفیٰ فرماندن لے آٹا میرے قریب بی بی قریب کیتا، آقا نے اپنا لعاب دان اس آٹے دے اندر مکس کر دیتا، اس دیج کی جد وچ سالن سی اوتے وچ بھی لعاب دان ملا دیتا، فرمایا انہوں ویکھنا نہیں، کندوری دے تھلو کڑ کڑ کے کھوائی جانا ہے، لنگر جانے محمد دا خدا جانے۔ سارے صحابہ نے لنگر کھا لیا، پر لنگر پھر بھی انجے جی میں پہلے موجود سی اسی طرح سارے دا سارا کھانا موجود ہے۔ مسلمانوں ذرا غور کرنا، سارے صحابہ کھا لیا، حضرت جابر نے ہاتھ بننے یا رسول اللہ ساریاں کھا لیا، تسی بھی کھاؤ، اے جے کملی والا اے میرا مصطفیٰ، حالانکہ 2-3 دن لگاتار سرکار نے کھانا تناول نہیں فرمایا، پیٹ مقدس اتے پتھر بننے نے بھوک دی وجہ تو، پر سرکار پہلے اپنے صحابن کھوایا، پہلے اپنے غلامن کھوایا، ہون جدو میرے مصطفیٰ کھانا کھان لگے، جدو کھانا سامنے آ گیا، اللہ فرمایا جبریل جلدی کر،
سمجھ آئے تو گل دی بڑی بات ہے. جبریل جلدی کر مولا کی حکم ہے. فرمایا جبریل جا کے میرے مصطفیٰ نو کہہ دے سونیا پہلے گھر جدو کھانا کھاندے ہو حسن تے حسین نال ہوندے نے. اج جدو کھانا کھانا ہے جابر دے دوویں بچے تھوڑے نال ہون. کلیاں کھانا نہیں کھانا. سرکار فرمایا جابر جی سونیا فرمایا بچیاں بلا کے لے آ میں کھانا انہاں دے نال مل کے کھاواں گا. اے گل جدو مصطفیٰ نے کیتی جابر اندر گیا. بیوی نے پوچھیا کدن بچے؟ اگو بیوی آکھیا بچے گھر کوئی نہیں بچے کدرے گلی نکل گئے ہیں. جا سرکار نو آپ تسی کھا لو بچے بعد کھا لین گے. مطلب کی راز تو پردہ نہ اٹھے راز تو پردہ نہ اٹھے. بچے تے فوت ہو چکے ہیں. ایک دا گلا کٹ چکیا ہے دوجا ویسے فوت ہو چکیا ہے. پر نبی دی صحابیہ فرماندی گھر وچ صفے ماتم نہ بچ جاوے ارے آہو فغام بلند نہ ہووے. جابر نے کیا سونیا تسی کھاؤ بچے کوئی نہیں گھر. فرمایا نا جابر میں اس وقت تک کھانا نہیں کھانا جب تک تیرے بچے نہ آ گئے. جابر پھر آئے بیوی نے پھر ٹالیا. جدو تیسری مرتبہ آیا بی بی آکھیا ذرا اندر کمرے وچ آ. بی بی نے چار پائی تو کپڑا ٹایا. جابر دیاں چیخاں نکل گئیاں جدو بچیاں دے ویکھیا ایک دا سر جسم نالوں جدا دوجا بھی فوت ہویا پیا. دوویں میاں بیوی رو پے. ادو میرے مصطفیٰ فرمایا اوے جابر بن عبداللہ روندے کیوں؟ کملی والیا بچے تے قربان ہو چکے نے بچے تے تمہیں فوت ہو چکے ہیں. سرکار فرمایا اوے جابر اٹھا کے ذرا میرے سامنے لے گیا. مدارج النبوہ دے اندر شاہ عبدالحق محدث دہلوی نے لکھیا شواہد النبوہ امام عبد الرحمن جامی صفحہ 84 تے نقل فرماندے آقا فرمایا جابر کیوں روندے سونیا بچے فوت ہو گئے نے. فرمایا جلدی کر انہاں دیاں میتاں اٹھا کے میرے قدماں میں لے کے آ. حضرت جابر لے کے آئے. جبریل نے عرض کی سونیا اللہ پیا فرماندا ہے دعا کرنا تھوڑا کام ہے زندہ کر دینا محمد دے خدا دا کام ہے. کہیں میرے نبی نے ہاتھ بلند کیتے ایک دا سر جسم نالوں جدا ہے دوجا ویسے فوت ہو چکیا ہے. جویں دعا کیتے میرے مصطفیٰ نے دونوں بچے زندہ ہو گئے. نبی دے نال کھانا کھادا. پھر تائیں تے بریلی دا خیرت مند امام احمد رضا محدث بریلی بولیا آپ نے فرمایا تیرے قدموں میں آنا میرا کام تھا میری بگڑی بنانا تیرا کام ہے. مل کے ذرا میری بگڑی بنا ٹھوکریں کھا کے گرنا میرا کام تھا ہر قدم پر اٹھانا تیرا کام ہے میری بگڑی بنانا. میرے مسلمان بھائیو اے میرے مصطفیٰ دی شان ہے. اللہ تعالیٰ تو ان سب نو اپنے محبوب دا پیار عطا فرمائے. وما توفیقی الا باللہ وما علینا الا البلاغ. سلطان توفیق.